اے او پائی ماہ رمضانہ تے خیری خیری جائی جا کے پاک اللہ دے اگے نا شکایتاں لائیں اللہ رمضان دیاں اویں اساں عزتاں نہیں کر سکے او حق ادا نہیں کر سکے جڑا سانوں کرنا چاہیدا سی لیکن اساں جاندے جاندے معافی منگنے توبہ کرنے جو کیتا اللہ قبول کر لے جڑیاں غلطیاں رہ گئیاں نے اللہ معاف کر دے جا کے پاک الہ دے اگے نا شکایتاں لائیں جو کچھ ساڈے کولوں ہویا اساں کیتی تابعداری بنی وکیل تو روز حشر دے بنی وکیل تو روز حشر دے ملے ٹکٹ غفاری پچھلے سال جنہ پراواں جنہ تینوں ودیا کیتا کنے اج اونا وچوں ٹر گئے جنہ موت پیالہ پیتا لے او پائی ماہ رمضانہ میلے نی 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے